لیکن ظفر شہزاد پتہ ہے کیا ہے؟ وہ سرداریاں غمخاریاں، سرداریاں غمخاریاں، میں نہیں آکھنا ہاتھ چاہو اگلی گالتے سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں غمخاریاں سرداریاں غمخاریاں بولو محمد اتے ختم ہو گیاں سرداریاں کاری سب ہاتھ منا ہاں دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں سرداریاں مجھے دیکھنا اقصا دے وچ یوسف کیا اقصا دے وچ یوسف کیا ہن میں کدوں سونا رہا ہن سمجھو اقصا دے وچ یوسف کیا ہن میں کدوں سونا رہا ات شاید تصور ہے جس ویلے حضور آئے نا مسجد اقصا وچ فرمایا اقصا دے وچ اوے یوسف کیا ہن میں کدوں سونا رہا قدرت دیاں شاہکاریاں سرے کی کہنی وے تساں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں قاری صاحب آپ نے کھڑے ہو کے کہنا ہے تاجدار ختم نبوت شعر ایسا ہے رتبہ کسے پانا بھی نہیں رتبہ کسے پانا بھی نہیں نبی ہون کوئی آنا بھی نہیں ہاں اوے رتبہ کسے پانا رتبہ کسے پانا بھی نہیں ارے ہاتھ اٹھاؤ نبی ہون کوئی آنا بھی نہیں نبی ہون کوئی آنا بھی نہیں او کیویں نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں ہن ہاتھ چاہو محمد اتے ختم ہو گیاں نبوت دیاں سب باریاں محمد اتے آپ سارے جنت ویسوں دل نہیں منے دا کئی بندے آتے ہیں ہاں ہاں ناراض نہ تھوے گال اتھی آئی کھڑی ہے اساں کو کام جنت اللہ کیتا ہے وہ ایک بندہ سے میں کیتے ہیں کام جنت والے کام آپا کیتے نہیں لیکن والوی میں آدھا پیا جنت ویسوں ظفر شہزاد خیر ہے کہ میں آدھا پیا جنت ویسوں میں آدھا پیا میں کو یقین ہے چڑھ دے سورہ طرح یقین ہے کہ جائیں پڑھے نہ لا الہ محمد او جہنم وانج نہیں سکتا ساڑھا یقین ہے الحمدللہ او کیوں نہیں وانج سکتے وجہ جنت کیوں ویسو اس واسطے کہ مدفن دے وچ بچاوے کیڑا مدفن دے وچ بچاوے کیڑا او محشر دے وچ بچاوے کیڑا پل سرات تو چھڑاوے کیڑا اوے کاکا ایسا کوئی لوارثاں اوے ایسا کوئی لوارثاں کیوں کہ لج پالیاں ذمہ داریاں محمد اتے ختم ہو گیاں
لج پالیاں تاج